الحمد للہ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تعالى تبارك في القرآن المجيد والفرقان الحميد في شان حبيبه مخبرا وامرا قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى صدق الله مولانا العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک بآواز سے بلند الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا قائد المرسلین وعلا آلک و اصحابک یا قائد الغر المحجلین اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد عزت و احترام دے لائق معزز و محترم سامعین سی وقار خلق کائنات نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى فرمایا قل اے محبوب فرما دے وہ لا اسألکم میں تہاڈے کولوں سوال نہیں کردا علیہ اجرا کسی اجرت دا الا المودۃ فی القربى صرف اپنے قریبی رشتہ داراں دی محبت تہاڈے کولوں منگدا سامعین سی وقار اگر کتب تفسیر دے اندر ویکھیا جاوے تے اصول دے تفاسیر دے اصول دے اندر یہ چیز آئی ہے کہ جتھے رب العالمین دی ذات نے لفظ کل استعمال فرمایا جس جگہ تے بھی لفظ کل استعمال فرمایا اس جگہ تے خالق کائنات نے کسی اہم چیز دا اعلان فرمانے واسطے فرمایا مثلا رب العالمین نے اپنی توحید دا اعلان کروایا فرمایا قل هو اللہ احد
اے محبوب تسا فرما دے وہ کہ اللہ دی ذات ہے ایک اور توحید تو بعد جڑا اہم اعلان ہے اور رسالت دا اعلان ہے، رب العالمین نے فرمایا اے میرے سونے نبی قل یا ایہا الناس انی رسول اللہ الیکم جمیعا، فرمایا کہ اے میرے سونے نبی جس زبان اقدس دے نال تسا نے میری توحید دا اعلان فرمایا ہے اس زبان اطہر دے نال اپنی رسالت دا بھی اعلان فرما دے ہو۔ پتہ اے چلے آئے کہ خالق کائنات نے جتھے بھی کسی اہم چیز دا اعلان فرمانے واسطے قرآن مجید دے اندر اپنا کلام بیان فرمایا تے او لفظ کل دے نال بیان فرمایا، تے جس کل دے نال توحید بیان کیتی گئی، جس کل دے نال رب العالمین نے سونے نبی نے رسالت اپنی بیان فرمائی، اسے لفظ کل دے نال خالق کائنات دے پاک پیغمبر نو خالق کائنات نے ارشاد فرمایا کہ اپنے قریبی رشتہ داران دی محبت دے بارے بھی اعلان فرما دے۔ سامعین سی وقار اگر اس حدیث پاک اس دی تفسیر دے اندر اگر آدمی جائے تے حضرت عبداللہ ابن عباس آپ فرماتے ہیں کہ جدو اے ایت نازل ہوئی لما نازلت هذه الآیہ کہ جدو اے ایت پاک نازل ہو گئی تے سارے صحابہ اکٹھے ہو گئے رب العالمین نے سونے نبی دی بارگاہ دے اندر چلے گئے اور عرض کرتے نے قالوا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم من قرابتک ہؤلاء الذین وجبت علینا مودتہم، صرف ایت پاک نازل ہوئیے سونے نبی نے کوئی ارشاد نہیں فرمایا، صحابہ نو بلا کے اے نہیں فرمایا کہ اے میرے صحابہ میرے قریبی رشتہ داران دے حق دے اندر ایت پاک نازل ہو گئی ہے، انہاں دی محبت تو ہڑے واسطے واجب ہو گئی ہے یا فرض ہو گئی ہے یا سنت ہو گئی ہے یا مستحب ہو گئی ہے۔ جدو اے ایت پاک نازل ہوئی ہے تے صحابہ خود چل کے میرے سونے نبی دی بارگاہ دے اندر آ گئے نے۔ سامعین سی وقار جدو صحابہ آئے تے آ کے عرض کی تھی من قرابتک ہؤلاء الذین واجبت علینا مودتہم، سونیا او کیڑے تہاڈے قریبی رشتہ دار نے جنہاں دی محبت ساڈے واسطے رب العالمین دی ذات نے واجب فرما دیتی ہے۔ آج اگر کوئی کہے مولوی یا کوئی ذاکر کہے کہ جناب صحابہ دے اور اہل بیت کے درمیان بغضا، میرا ویر اگر بغض ہوندا تے صحابہ خود چل کے سونے نبی دی بارگاہ دے اندر کدی بھی نہ جاندے۔ دنیا دی کوئی کتاب من وکھا دے جدے اندر اے آئے ہوئے کہ سونے نبی نے پہلے اعلان فرمایا ہے، پہلے اعلان نہیں فرمایا، پہلے صحابہ گئے نے اور جا کے عرض کیتی ہے اللہ دے سونے نبی او کیڑے قریبی رشتہ دار نے جنہ دی محبت اللہ دی ذات نے ساڑھے واسطے واجب فرما دیتی ہے۔ سامعین اسی وقار جدو صحابہ نے یہ سوال کیتا تے اللہ دے سونے نبی نے ارشاد فرمایا تو ہاٹے تے میرے کریم آقا نے فرمایا قال علی چن و فاطمہ و ابناہما، فرمایا اے میرے صحابہ انہاں دے وچوں جڑے پہلے نمبر تے انسان نے انہاں دا نام نامی اسم گرامی حضرت علی المرتضی شیر خدا ہے، اور دوسرا حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ، اور دونوں شہزادے حسنین کریمین نے جنہ دی محبت رب العالمین دی ذات نے تو ہڈے تے واجب فرما دیتی ہے۔ ہون اے بھی ایک ساڑھے تے شکوہ کیتا جاندہ کہ جناب اسی اہل بیت دے نال بڑا پیار کر دیا، سنی اہل بیت دے نال پیار نہیں کر دے۔ آؤ سنو رب العالمین نے قرآن مجید نے اندر فرمایا لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ اِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ، فرمایا اے میرے سونے نبی میں تیرے انہا صحابہ تے راضی ہو گیا جنہا صحابہ نے اس درخت تے تلے بیٹھ
تیرے ہاتھ تے انہاں نے بیعت فرمائیے انہاں تے رب العالمین دی ذات کی ہو گئی ہے راضی ہو گئی ہے تے سند کیڑی دیتی رضا دی بھی سند دے چھوڑی اور نال مومنین دی بھی سند دے چھوڑی آؤ مومن بندہ کونے تے بندہ کدویں سامینی سی وقار حدیث پاک سنو تے اپنا ایمان تازہ فرماؤ سامینی سی وقار حدیث پاک دے اندر آیا تو ہاڑے تے میرے سونے نبی نے ارشاد فرمایا او آدمی ادھو تک کامل ایمان والا نہیں ہو سکتا ہے صحابہ نے عرض کی تھی اللہ دے سونے نبی کدو تک آدمی کامل ایمان والا نہیں ہو سکتا تو ہاڑے تے میرے کریم آقا نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون من نفسه فاطرتی من نفسی فرمایا اے میرے صحابہ کوئی بھی تو ہاڑے وچو کامل ایمان والا ادو تک نہیں ہو سکتا جدو ساری کائنات تو ود کے حتیٰ کہ اپنی جان نہ لو ود کے میں محمد کریم دی ذات نال پیار کرے اور صرف میری ذات نال پیار ہی نہیں بلکہ میری اہل بیت بھی نال پیار کرے او آدمی کامل ایمان والا ہو جائے گا جڑا میری ذات دے نال بھی پیار کرے گا اور میرے اہل بیت اطہار دے نال بھی پیار کرے گا رب العالمین نے قرآن مجید دے اندر فرمایا لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ فرمایا انہاں صحابہ تے انہاں مومنہ تے میں رب راضی ہو گیا وہاں حدیث پاک اور ایت پاک نو اگر ملایا جاوے تے پتہ ہے چل رہا ہے او کامل مومن نے انہاں نے میرے نبی دی ذات نال بھی پیار کیتا ہے اور آپ دی اہل بیت نال بھی پیار کیتا ہے تے تاں رب فرمایا ہے میں انہاں مومنہ تے راضی ہو گیا وہاں آج کوئی کہوے جناب 14ویں صدی دا جناب میں مومنہ او مومن نہیں ہے صحابہ اہل بیت نال پیار نہیں کر دے دوسری حدیث پاک سن رب العالمین دے سونے نبی نے فرمایا کہ لا يدخلون الجنت حتی یؤمنوا فرمایا اے میرے صحابہ تو ہاڑے وچو کوئی بھی ادو تک جنت کے اندر داخل نہیں ہو سکتا جدو تک وہ ایمان نہ لے کے آوے اور اگے فرمایا کہ وَلَا يُؤْمِنُوا ادو تک تو ہاڑے وچو کوئی بھی ایمان والا نہیں ہو سکتا حتی يُحِبُّكُمْ جدو تک میرے اہل بیت نال پیار بولو یار کے اکاری صاحب گواہ نے میں بخارا میں شاہ محمد صاحب دا ٹیلی فون گیا تو میں چرپائی تو اٹھی کے آیا کاری صاحب چشمدید گواہ نے اس گل دے سمجھ آندی پہ نا تو تھوڑے تسی محبت اظہار فرماؤ کہ فرمایا کہ تہاڑے وچ ادو تک کوئی بھی آدمی جنت دے اندر نہیں جا سکتا جدو تک او ایمان لے کے نہ آوے لا يدخلون الجنت حتی یؤمنوا کہ جدو تک کوئی آدمی ایمان نہ لے کے آوے میری ذات تے ادو تک جنت دے اندر نہیں جا سکتا تے اگے کہ فرمایا کہ ولا یؤمنوا او ایماندار ہو ہی نہیں سکتا حتی یحبوکم جڑا میرے اہل بیت دے نال تو ہاڑے وچو پیار ہی نہ کرے او ایماندار نہیں ہو سکتا تائیں تے خالق کائنات نے فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لہم جنات الفردوس نزلا فرمایا کہ بے شک او لوگ جڑے میرے نبی محترم دی ذات تے ایمان لے کے آئے نے وعملوا الصالحات اور عمل صالح کیتے نے کانت لہم جنات الفردوس انہاں واسطے میری جنت انتظار کر رہی ہے سامین دی وقار اگر وہ کیا جاوے اج لوگ شکوہ کرتے ہیں جناب صحابہ نو اہل بیت اطہار دینال کوئی اتفاق نہ کوئی محبت نہیں مروان بن حکم جدو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول آیا ہے آکے کہن لگا اے ابو ہریرہ میں آیا تو انہیں پوچھنا تُسی بڑے بیمار ہو گئے ہو لیکن ایک گل دا من توڑے تے غصہ بھی ہے آپ نے فرمایا اے مروان بن حکم کیڑی گل دا میری ذات تے تن غصہ ہے
او کہن لگا کہ میں تواڈے نال بڑا پیار کردا واں لیکن جدوں دوواں شہزادیاں دی گل آندی ہے جدوں امام حسن امام حسین دی گل آندی ہے تے تسی بڑو توجہ فرماندے ہو انہاں شہزادیاں دے نال ساری کائنات تو بد کے پیار فرماندے ہو جدوں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے ایک گل سنی ہے آپ بستر تے لیٹے ہوئے نے بیمار نے اور مرض وصال دے اندر مبتلا نے مرض وصال اس کو آکھیا جاندا ہے جیڑی مرض آدمی نو موت دا سبب بنے جدو اس مرض دے اندر آپ مبتلا نے اور بستر تے آرام فرمانے نے آپ نے سنیا ہے کہ تسی دو شہزادیاں دے نال بڑا پیار کر دیو حتیٰ کہ ساری کائنات نالو بد کے انہاں دے نال پیار کر دیو تو حدیث میرے کریم آقا دے پیارے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بستر تے لیٹے نہیں رہے بلکہ آپ بیٹھ گئے نے آپ نے فرمایا اے مروان بن حکم انہاں کناں دے نال میں نے سنیا ہے اور انہاں کان دے نال میں نے دیکھیا ہے کہ تو حدیث میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی سفر تے روانہ ہوئے نے اور اسی بھی اللہ دے نبی دے نالا راستے دے اندر جدو سونے نبی دے شہزادے امام حسن اور امام حسین دی رونے دی آواز بلند ہوئی ہے تو حدیث میرے سونے نبی آپ اپنی سواری تو نیچے آئے نے آپ چلے گئے نے پچھے اس سواری دے کول جس سواری تے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ سوار نے آپ نے فرمایا اے میری لفت جگر اے میرے نوری نیزر کہ میرے شہزادے کیوں رو رہے نے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی ہے ابا جان بچیاں نو پیاس لگی ہے آپ دے شہزادیاں نو پیاس لگی ہے اس وجہ تو رو رہے نے تو حدیث میرے سونے نبی نے جدو اے جملے سنے نے آپ نے فرمایا اے میرے صحابہ اے سواری والوں ہے کوئی تو آڑے وچو اے جا میرا صحابی جدے کول پانی ہوئے حضرت ابو ہریرہ کہندے نے اے لوگو اللہ دی عزت و جلال دی قسم ہے جس ذات قبض قدرت دے اندر میری جان ہے اسا سارے صحابہ نے اپنے برتن الٹا کے بکھایا ہے اے اللہ دے نبی ساڑے کول پانی نہیں ہے اگر پانی کھوندا ایتے پانی ہے اسی تے اپنی جان بھی تو آڑے قدمہ تو نچھاور کرنے واسطے تیارا جدو تو حدیث میرے سونے نبی نے سنیا ہے کہ میرے صحابہ دے کول پانی نہیں ہے اللہ دے نبی نے فرمایا اے میری شہزادی ایک شہزادہ میرے ہاتھاں دے اندر پکڑا دے وہ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ نے امام حسن رضی اللہ تعالی عنہ نو پردے دی اوٹ وچوں پکڑایا ہے اور تو حدیث میرے کریم آقا نے جدو شہزادے نو پکڑیا ہے تے آپ نے اپنی گود دے اندر بٹھا کے اپنی زبان مبارک امام حسن دے منہ مبارک دے اندر رکھ دیتی ہے اپنی زبان مبارک اپنی زبان مبارک اپنے شہزادے دے منہ دے اندر رکھ دیتی ہے جدو سیراب ہو گئے خاموش ہو گئے تے آپ نے او شہزادہ اپنی لخت جگر نو پکڑایا تے فرمایا اے میری بیٹی میرا دوسرا شہزادہ من پکڑا وہ جدو امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ نو آپ دی والدہ نے پکڑایا ہے تو بالکل اسی طرح اپنی گود پاک دے اندر تو حدیث میرے سونے نبی نے اس نو بھی لے لیا اور اپنی زبان مبارک اس شہزادے دے منہ دے اندر رکھ دیتی ہے یہاں تک کہ راوی کہندا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ اساں نے ویکھیا دو شہزادے چپ کر گئے نے اور اساں نے ایک طویل سفر طے کیتا لیکن پھر رونے دی آواز نہیں آئی میں انہاں اپنی اکھاں دے نال ویکھیا ہے تے اے مروان بن حکم جنہ شہزادیاں نال اللہ دے سونے نبی نے اس حد تک پیار کیتا ہے اسا صحابہ کریے یا نہ کریے اسا صحابہ انہاں شہزادیاں دے نال پیار کریے یا نہ کریے آج لوگ کہندے جی صحابہ نے اہل بیت نال پیار نہیں کیتا میرا ویر خدا دی عزت و جلال دی قسم اٹھا کے ممبر رسول تے بیٹھ کے دعوے نال گھر کر رہے ہیں اگر آج تے تن تے من اگر
محب اہل بیت اور پیار اہل بیت دا سکھایا ہے تے حضور دے صحابہ نے سکھایا ہے، حضور دے صحابہ نے سکھایا ہے۔ اگلے دن ایک دوست نے من واٹس ایپ کیتا، مجلس دا ایک نا اشتہار اس نے واٹس ایپ کیتا، او دے اتے لکھ ہویا، اس نے کتاب دا حوالہ دیتا، شیعہ حضرات دی کتاب ہے، اس نے حوالہ دیتا تے او کہندا کہ اگر کوئی آدمی ایک دفعہ متا کردہ نا متا تے اس دا مقام امام حسین جتنا، چاچا جی جڑا میں تو پچھلے جمعے تے پڑھایا، اس دا مقام امام حسین جتنا ہے، اگر کوئی 2 دفعہ متا کردہ تے اس دا مقام امام حسن جتنا، اگر کوئی 3 دفعہ کردہ متا تے اس دا مقام حضرت فاطمہ الزہرا جتنا، اور اگر کوئی 4 دفعہ متا کردہ تا اس دا مقام حضرت علی المرتضی شیر خدا جتنا۔ میں کہنا میرا ویر اے عقیدہ تن مبارک ہوئے، آج سنیاں دا عقیدہ سنتے اپنا ایمان تازہ کر، بلند آواز نال کہہ دو سبحان اللہ۔ سامعین دی وقار تو ہاڈے تے میرے کریم آقا جس زمین تے آرام فرما رہے ہیں، شیخ عبدالحق محدث دہلوی نے لکھا ہے کہ او زمین ساری زمین نالو آلہ ہے، حتیٰ کہ رب العالمین دے عرش بری نالو بھی آلہ ہے۔ او زمین آلہ کیوں بنی ہے؟ کیونکہ اس زمین تے میرے سونے نبی دے قدم لگے نے، تاں اللہ کریم نے اس نو ایک درجہ عطا فرمایا ہے، اور زمین نو درجہ اتنا عطا فرمایا ہے کہ عرش بری نالو بھی آلہ ہو گئی ہے۔ شیخ عبدالحق دی اگر کوئی گل نہ منے اور رب العالمین دا قرآن مجید پڑھ کے ویکھ لے، رب العالمین نے قرآن مجید دے اندر فرمایا لا اقسم بہذا البلد وانت علم بہذا البلد، اے سونیا جو شہر دے اندر تو قیام پذیر ہے، اس شہر دی میں رب العالمین دی قسم اٹھا رہا ہاں، کیونکہ او شہر من پیارا ہے، اس وجہ تو پیارا ہے کہ او دے اندر تو رہ رہا ہے۔ اگر جس شہر دے اندر میرے سونے نبی رہ رہے ہوں، وہ شہر بھی سونے نبی دی ذات دا ہوئے تے خالق کائنات اس تھانال پیار فرماون، اس زمین دے نال پیار فرماون تے اتنا پیار فرماون کہ عرش بری نالو بھی اس دا درجہ بلند کر دیون۔ تو ہاٹے تے میرے کریم آقا نے فرمایا ہے کہ الحسین منی وانا من الحسین، جیڑی زمین آپ دے قدمہ دے نال لگ دی ہے وہ اتنی آلہ ہے کہ عرش بری نالو بھی آلہ ہو گئی ہے، تے جڑا حسین ہووے جدے مارے میرے سونے نبی نے فرمایا حسین میرے وچوں ہے تے میں حسین وچوں ہاں، او دا مقام کے ہوے گا، او دا مقام کے ہوئے گا۔ سن حدیث پاک، اس حدیث پاک دے بارے محدثین نے لکھیا ہے کہ سارے رجال سکانے اور صحیح الاسناد ہے، تو ہاٹے تے میرے کریم آقا دے پیارے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے، اے لوگو تو ہاٹے تے میرے کریم آقا تشریف فرمانے، امام حسن یا امام حسین آگئے نے، آپ نے آؤدے دونوں بازو پکڑے نے، پکڑ کے فرمایا اے میرے شہزادے میرے پاؤں مبارک تے اپنے پاؤں مبارک رکھ دے، میرے پاؤں مبارک تے سوار ہو جا۔ اس شہزادے نے میرے سونے نبی دے پاؤں مبارک تے سواری کیتی ہے، حتیٰ کہ تواڈے تے میرے سونے نبی نے ارشاد فرمایا اے میرے شہزادے ذرا اور اتے چڑھ، آپ دے گھٹنے مبارک تک وہ شہزادہ چڑھ گیا، حتیٰ کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میرے سونے نبی دے او سینہ جڑا رحمت الہی دا خزینہ بنیا ہے، جدی رب العالمین دی ذات نے تعریف فرمائی ہے، فرمایا علم نشرح لک صدرک، جس سینے عطر تے رب العالمین دی ذات نے قرآن پاک نازل کیتا ہے۔ اے سنیوں ذرا عقیدہ سنیا ہے، اگر قرآن مجید کوئی آدمی کان دے پیچھے لے کے بیٹھو ہوئے اسی کہنے یار اگے چلیا، کیونکہ ساڑھی کان قرآن مجید نو ہو رہی ہے، اور کہیں میں اتنے زیادہ احترام والے بزرگ ویکنے اگر کوئی حافظ پیچھے بیٹھا ہوئے انہوں کہنے نے کاری صاحب اگے چلے آؤ، کیونکہ تو آڑے سینے اندر قرآن مجید ہے اور تو ہن ساڑھی کانڈ ہو رہی ہے، تے اس سینے دا عالم کے ہوئے گا
جس سینے تے رب العالمین دا کلام نازل ہویا ہے اس سینے تے جدو حضرت ابو ہریرہ کہندے نے شہزادے نے پاؤں مبارک رکھے نے اس سینے تے جس سینے دے اندر رب العالمین دی ذات دا کلام ہے اس سینے تے جدو شہزادے نے قدم رکھے نے تو آڈے تے میرے سونے نبی نے شہزادے نو بٹھا لیا ہے اور آپ نے فرمایا اے میرے شہزادے اپنا منہ کھول جدو امام حسن یا امام حسین نے منہ کھولیا ہے تو آٹے تے میرے کریم آقا نے اس دا منہ مبارک چمیا بھی ہے اور نالی فرمایا اے رب العالمین دی ذات میں اس شہزادے دے نال پیار کر رہا ہوں میں تیری برکت دے اندر التجا کردا کہ تم اس شہزادے دے نال پیار کر تم اس شہزادے دے نال پتہ یہ چلے آئے کہ جتنی روایات اہل بیت دے فضائل دے اندر مبنی نے او سن کہیں دیتیاں نے آج دے کسی 14ویں صدی دے مسلمان تو دیتیاں صحابہ نے دیتیاں نے جتنی اہل بیت اطہار دی فضائل والی روایات نے او صحابہ نے سن دیتیاں نے اگر صحابہ دا بغض ہوندا اناد ہوندا اہل بیت دے نال دشمنی ہوندی تے کدی بھی فضائل بیان نہ کر دے کیونکہ بالکل عام ضابطہ ہے کہ جس بندے دے نال سن پیار ہوئے اودے عیب بھی چھپا لینے اودیاں خوبیاں بیان کر دیاں اور جس بندے دے نال دشمنی ہوئے تے کوئی آدمی اودی تعریف کرتا پہ ہوئے تے تامی سن چنگی لگ دی نہیں نہ چنگی لگ دی کیوں کیونکہ اس آدمی دے نال ساڑی دشمنی ہے تے پتہ یہ چلے آئے آج دا کوئی اگر مولوی ہوئے یا ذاکر ہوئے کوئی بھی ہوئے وہ آکے کہ صحابہ دا تے اہل بیت دے اتفاق نہ نہیں یہ گل غلط ہے انہاں دوہاں دا آپس اندر پیارا محبت آئی رب العالمین دی بارگاہ دے دعا کرداں کہ خالق کائنات دی ذات سن مقام اہل بیت سمجھڑ دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین